السلام علیکم۔ تے اک ہور چیز جیہڑی میں اج ساریاں دے گوش گزار کرنی چاہنا، اپنے دل دی گل اے، کسے واسطے مجبوری نہیں اے، ہر کسے دا اپنا عقیدہ، اپنا یقین، اپنا ایمان اے۔ میں اک گل بڑی کھل کے اج کیٹیگوریکلی کہنی چاہنا جی کہ میرے لئی ماں بولی قابل احترام سب توں زیادہ اس گلوں ہے کہ میری ماں دی زبان ہے، میری والدہ دی زبان ہے، ٹھیک ہے۔ ایتھے بڑے لوک اک منافقانہ جیہا سہارا لے لیندے نیں کہ نہیں جی، بابے بلھے شاہ دی زبان ہے، وارث شاہ دی زبان ہے، ہاں جی، اولیاء اللہ دی زبان ہے۔ لالا، میں اک گل بڑی سدھی سدھی جاننا کہ ماں دے رشتے توں اگے نہ کوئی عارف ہے، نہ کوئی صوفی ہے تے نہ کوئی ولی ہے، ٹھیک ہے۔ تے مینوں اس سہارے دی کسے دی ضرورت نہیں ہے۔ جد میری ماں دی زبان ہے تے اوہی سب توں اتے ہے، ٹھیک ہے۔ اس واسطے مینوں ایہہ کہن دی ضرورت نہیں ہے پنجابی دا حق منگن واسطے، پنجابی زبان دا حق منگن واسطے کہ جی بابے فرید دی زبان سی، ایہہ صوفیاء کرام دی زبان سی، اولیاء اللہ دی زبان سی۔ ایہہ میری ماں دی زبان سی۔ اور ماں، تہانوں پتہ ہے، سب جاندے ہو، ماں ہر مذہب چ، ہر نسل چ، ہر رنگ چ، ہر قوم چ، ہر قبیلے چ، ہر جنس چ ماں ہی ہوندی، ہر جاندار وچ ماں ہی ہوندی۔ اوہدے واسطے لفظ ماں ہی استعمال ہوندا ہے، ایہدے برابر کوئی نہیں ہے، ٹھیک ہے۔ اس طرح دے سہاریاں دی ضرورت نہیں ہے سانوں۔ میرے واسطے سب توں مقدم چیز ایہی ہے پنجابی وچ کہ ایہہ میری ماں دی زبان سی، ٹھیک ہے۔ رب راکھا جی، جیندے رہو، وسدے رہو، خوش رہو۔